شعبان المعظم دا او مبارک مہینہ ہے جس مہینے دے بارے تواڈے تے میرے آقا نے فرمایا شعبان و شہری، شعبان میرا مہینہ ہے۔ نبی پاک سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ساڈے محبوب نے حضور علیہ الصلوۃ والسلام نال اسی پیار کرن والے ہاں۔ محب دی یہ نشانی ہوندی ہے کہ محبوب جس شے نو پسند کرے، معشوق جس شے نو پسند کرے، عاشق تے لازمی ہے کہ او بھی اس شے نو پسند کرے جنوں اوندا محبوب یا معشوق پسند کردا ہے۔ تو جدو سرکار نے فرما دیتا کہ شعبان میرا مہینہ ہے، کثرت نال اس ماہ مقدس دے اندر سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم روزے بھی رکھ دیا ہے اور عبادت بھی کر دیا ہے۔ اس سے مہینے دی 14 تاریخ نو دن 14 دا تے رات 15 دی امت مسلمہ انو شب برات نال یاد کر دیئے اور او مقدس رات ہے، عظیم رات ہے، برکتاں والی رات ہے، جس رات نو اللہ تبارک و تعالی جل شانہ دی رحمت اپنے بندیاں واسطے عام ہو جاندی ہے۔ اللہ تبارک و تعالی جل شانہ قرآن مجید دے اندر اس رات دا ذکر خیر فرمایا ہے۔ لوگ اعتراض کردے نے، اعتراض کرن والے پھر اعتراض کردے ہی رہندے نے کہ اس رات دا کوئی خاص حوالہ ہوئے۔ پہلی گزارش تے یا کہ رحمتاں دے حوالے نہیں ہوندے۔ جس بندے نو رب دی رحمت دی لوڑ ہوئے نا، او حوالے یا دلیلاں نہیں پوچھدا، او اللہ رجوع کر کے تے توبہ کردا ہے۔ توبہ نو اس رات دے نال بڑی خاص نسبت ہے۔ اللہ تبارک و تعالی جل شانہ نے فرمایا حامیم والکتاب المبین۔ حامیم حروف مقطعات نے جنہ دا معنی اللہ اور اس دا رسول جان دے نے۔ والکتاب المبین اللہ فرماتا ہے قسم کتاب مبین دی، روشن کتاب دی۔ اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةٍ مُبَارَكَةٍ اِنَّا كُنَّا مُنذِرِينَ۔ اس قرآن نو اساں برکتاں والی رات وچ نازل کیتا ہے۔ اِنَّا كُنَّا مُنذِرِينَ، بے شک اسی لوگاں نو ڈرانے ہیں۔ قرآن حکیم دا نزول دو قسم تے، مفسرین دا خلاصہ صرف میں سمجھا رہا ہوں کیونکہ قرآن حکیم رمضان شریف وچ نازل ہوا ہے۔ نزول دو قسم تے قرآن دا، قرآن دا ایک نزول تقدیری ہے، ایک قرآن دا نزول تحقیقی ہے۔ ایک قرآن دا نزول روز اول تو اللہ تعالیٰ نے لوح محفوظ تے فرمایا ہے،
پھر حضرت جبرائیل امین تھوڑا تھوڑا کر کے محمد عربی دے دل تے نازل فرمایا ہے۔ وہ نزول تقدیری ہے جڑا لوح محفوظ تے جڑا سرکار دے دل مبارک تے نازل ہویا ہے، یہ نزول تقدیری ہے۔ لہذا جے کوئی یہ آکھے کہ شب برات نو نازل ہویا ہے تے پھر ان دا مطلب ہے کہ یہ نزول تقدیری ہے جڑا لوح محفوظ تے اللہ تعالیٰ قرآن نازل فرمایا ہے، وہ شب برات دی رات نو نازل فرمایا ہے۔ جڑا سرکار دے دل مبارک تے نازل فرمایا ہے، ان دا اختتام شب قدر 27 رمضان المبارک میں ہویا ہے۔ اِنَّا كُنَّا مُنذِرِينَ، اللہ فرماندا ہے اسی لوگاں نو ڈرانے ہاں، ظالماں نو ڈرانے ہاں کہ ظلم نہ کرو، چوراں نو ڈرانے ہاں چوریاں نہ کرو، شرابیاں نو ڈرانے ہاں شراب نہ پیو، قاتل نو ڈرانے ہاں کہ قتل نہ حق نہ کرو۔ لہذا اللہ تبارک و تعالی جل شانہ اپنے احکام نازل فرما کے تے اپنے حبیب دے امتیاں نو ڈراندا ہے کہ ڈرو اور واپس رجوع اللہ کرو۔ فیہا یفرق کل امر حکیم، اے او مبارک رات ہے، او برکتاں والی رات ہے جس رات دے اندر ہر حکمت والے کام دی اللہ سونا تقسیم فرما دیندا ہے۔ شب برات او مبارک رات ہے، او برکتاں والی رات ہے، دن 14 دا تے رات 15 دی، اے او برکتاں والی رات ہے جس رات نو اللہ تبارک و تعالی فرشتیاں دی ڈیوٹی لاندا ہے۔ پورے سال دے اندر تساں کیڑے بندے نو رزق دینا ہے، کتنا دینا ہے، کیڑا بچہ دنیا تے آنا ہے، کندی پیدائش ہونی ہے، کیڑے بندے مرنا ہے، لکھیا ہے تقدیر سارا کچھ پہلے دن تو ہے، لیکن سال دے سال اللہ تعالیٰ وہ رجسٹر تبدیل فرماندا ہے، فرشتیاں دیاں نویں سروں ڈیوٹیاں لاندا ہے۔ فیہا یفرق کل امر حکیم، ہر حکمت والے کام دی اللہ سونا تقسیم فرماندا ہے۔ اے او مبارک رات ہے جس رات کے اندر سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے خود بھی عمل فرمائے نے، نہ منن والے مڑ نہیں منتے۔ جامع ترمذی دی حدیث ہے، پہلے اس آیت دی تفسیر سنو، فیہا یفرق کل امر حکیم۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے شاگرد نے حضرت اکرمہ مفسر قرآن نے، حضرت اکرمہ صحابی رسول نے، او ہور نے جڑے ابو جہل دے پتر نے، اے حضرت اکرمہ مفسر قرآن نے حضرت عبداللہ ابن عباس دے شاگرد نے۔ آپ سرکار فرماندے نے فیہا یفرق کل امر حکیم، جڑا اللہ تعالیٰ اے فرمایا نا کہ اس رات نو اسی ہر حکمت والے کام دی تقسیم کرنے ہاں، او کیڑی رات ہے؟ آپ فرماندے نے انہا لیلۃ النصف من شعبان، جدو شعبان دا ادھا مہینہ گزر جائے تے رات آ جائے 15 والی، اے اوہی رات ہے جس رات دے اندر اللہ سونا ہر حکمت والے کام دی تقسیم فرما دے۔ اچھی بولو سبحان اللہ۔ جامع ترمذی شریف دی حدیث سے سنن ابن ماجہ دے اندر بھی موجود ہے، مولا علی کرم اللہ وجہہ الکریم اس حدیث پاک تے راوی نے، آپ سرکار فرماندے نے اذا کان لیلۃ النصف من شعبان، جدو شعبان دا ادھا مہینہ گزر جائے نا تے سرکار نے فرمایا فقوموا لیلہا، اس رات نو کھڑے ہو کے تے اللہ دی عبادت کرو، وَصُومُوا نَهَارَهَا، تے دن دا روزہ رکھو، کیونکہ اے او رات ہے جس رات دے اندر اللہ سونے دی رحمت عام ہو جاندی ہے۔ بندہ جڈا بھی گناہگار ہوئے سوائے مشرک دے اور او بندہ جن دے دل بغض ہے ان دی بخشش نہیں ہوئے گی، باقی ہر کسے دے گناہ دی اللہ سونا معافی عطا فرما دیتا ہے۔ او
او مبارک رات شب برات منگل والے دن انج بننی ہے دن منگل دا تے رات جڑی منگل دی کو رات ہونی ہے نا بدھ والی رات اس رات نو شب برات ہوے گی اور بدھ والے دن اگوں 15 دا جڑا دن ہے اس دن دا روزہ رکھیا جائے گا اے ذہن وچ رکھ لو جے ذہن بن جائے تے او تو راتی اللہ توبہ بھی کرنی ہے تے اگوں دن نو روزہ بھی رکھنا محدث ابن رجب حنبلی رحمت اللہ تعالی علیہ لطائف المعارف کے اندر یہ روایات نقل کرن تو بعد فرماندے نے وفی فضل لیلۃ نصف شعبان احادیث اخر متعددۃ آپ سرکار فرماندے نے جڑی شب برات والی رات ہے نا جدوں شعبان دا ادھا مہینہ گزر جائے ان دی فضیلت سرکار دیاں متعدد احادیث وارد ہوئیاں نے جڑیاں گنتی اچ نہیں آ سکتیاں اس رات کی سرکار نے خود فضیلت بیان میں فرمائیے اور سرکار نے پھر اس رات نو عمل بھی کر کے دکھایا ہے سرکار دا اپنا عمل مبارک کیا ام المومنین اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ روایت کر دیا نے آپ فرما دیا نے جدو شعبان دا ادھا مہینہ گزر گیا شب برات دی رات آئیے میں ویکھیا سید الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ادھی رات دا ویلے سرکار علیہ السلام اپنے بستر تے موجود نہیں سرکار اٹھے نے سرکار چل دے جنت البقیع قبرستان دے اندر حاضر ہوئے نے ام المؤمنین اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ فرما دیا نے میرے دل دے اندر خیال آیا او جڑی عورتاں دی فطرت دیئے کہ سرکار دیاں دیگر بھی ازواج مطہرات موجود نے سرکار کسے اور زوجہ کول نہ چلے گئے اور آپ فرما دیا نے میں دوڑ دی ام المؤمنین اما حضرت ام سلمہ دے گھر حاضر ہوئیاں میں اونا دا دروازہ کھٹکھٹایا جدو حضرت ام سلمہ نے دروازہ کھولیا پوچھیا اے عائشہ خیر ہوئے ادھی رات دا ویلے ایدے دوڑ کے کی لین آئیے خیر ہوئے کہ نہیں سرکار نو تے کچھ نہیں ہو گیا اما عائشہ صدیقہ فرما دیا نے میں تے سرکار دا دھاڑے کوڑو پچھڑ واسطے حاضر ہوئیاں اما حضرت ام سلمہ فرما دیا نے سرکار میرے کول نہیں آئے حضرت اما عائشہ صدیقہ دوڑ دیاں حضرت ام حبیبہ دے گھر گئیاں نے دوڑ دیاں ام حبیبہ دے گھر گئیاں نے اونا کڑو جا کے پوچھا او بھی یہی جواب دے دیا نے سرکار میرے کول نہیں آئے اما عائشہ پاک او تو نکلیاں نے دوڑ دیاں حضرت زینب بنت جہش دے گھر گئیاں نے المختصر آپ سرکار دوڑ دیاں دیگر ازواج مطہرات کولو پوچھ دیاں جدو آئیاں نے سرکار کسے زوجہ دے کول بھی موجود نہیں آپ دوڑ دیاں مسجد نبوی شریف دے اندر حاضر ہوئیاں نے کدی سجے ویدیاں نے کدی کھبے ویدیاں نے سرکار نظر نہیں آئے اما جی فرما دیاں نے جدو میں مسجد نبوی تو باہر نکلیاں میں وینیاں سرکار جنت البقیع دے اندر حاضر نے سرکار نے سر سجدے وچ رکھیا ہے حضور اپنی امت دی بخشش واسطے دعا فرما رہے نے اما جی ام المؤمنین اما عائشہ پاک فرما دیا نے سرکار جنت البقیع قبرستان دے اندر موجود نے جدو میں حاضر ہوئیاں سرکار نے سر سجدے وچوں چایا میں نے فرمایا اے عائشہ کیا تو اے گمان کرنی ہے اللہ تے اللہ دا رسول تیرے نال کوئی وعدہ گھاٹا کرے گا اے جڑا لفظ دا لغوی معنی میں او نہیں کرنا
چاہتا میرا دل گوارا نہیں کردا کہ کسی ایسے لفظ دی نسبت اللہ دے رسول کیتی جاوے جڑا لفظ اللہ دے رسول دی شان دے مناسب نہیں۔ سرکار نے فرمایا اے عائشہ کیا تو اے گمان کرنی ہے اللہ دا رسول کوئی تیرے نال وعدہ گھاٹا کرے گا؟ اماں جی فرما دیا نے یا رسول اللہ تساں گھروں نکلے ہو میرا دل پریشان ہو گیا ہے کی وجہ ہے ادھی رات دا ویلا ہے تساں قبرستان دے اندر آ گئے ہو۔ نبی پاک سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے عائشہ تو جانتی نہیں اے او رات اے او وقت اے او 15 شعبان دی رات او وقت جس وقت دے اندر اللہ دی رحمت عام ہو جاندی ہے۔ میں اس واسطے قبرستان دے اندر آیا ہاں میں نفل بھی پڑھے نے میں اپنی امت دی بخشش واسطے دعا بھی کیتی ہے۔ عارف کھڑی فرماندے نے فرمایا ادھی راتی رحمت رب دی کرے بلند آوازاں رحمت رب دی تے کرے بلند آوازاں ہے کوئی بخشش منگن والا کھلائے دروازہ اے او رات اس رات دے اتے میں مزید دلائل دینا چاہاں تے دے سکنا صرف اینا ثابت کرنا سی سرکار نے اس رات نو عمل فرمایا ہے۔ سرکار جنت البقیع قبرستان دے اندر بھی حاضر ہوئے نے معلوم ہویا اس رات نو قبرستان جا کے اپنے والدین دیاں قبران تے جا کے اپنے ماں باپ دیاں قبران تے جا کے اپنے قریبی رشتہ داران دیاں قبران تے جا کے اپنے پھراواں دیاں قبران تے جا کے نفل ادا کرن تو بعد اونا دی بخشش دی دعا کرنا اے سنت تیرے تے میرے نبی دیئے سنت سرکار خود گئے نے جنت البقیع قبرستان دے اندر اس رات نو توبہ دے نال خاص نسبت اس رات نو اللہ سونا میرے پاک نبی سرکار نے فرمایا حضور نے فرمایا جدو شعبان دا ادھا مہینہ گزر جاوے رات شب برات دی آ جاوے اس رات نو اللہ سونا قبیلہ بنو کلب دیاں بکریاں دے والا دے برابر رب اپنے نبی دے امتیاں دی بخشش کردا ہے۔ قبیلہ بنو کلب عرب دا بڑا وڈا قبیلہ سمجھ آؤندی پئی ہے کوئی نہ جنہاں سمجھ آئی اونچی بولو سبحان اللہ۔ قبیلہ بنو کلب عرب دا بڑا وڈا ایک قبیلہ جنہ دیاں بھیڑاں تے بکریاں لا تعداد آئیاں گنتی تو ہی باہر آئیاں سرکار نے نا مثال دے کے سمجھایا فرمایا جنیاں انہ دیاں بکریاں نے تی انہ بکریاں دے چمڑے دے اتے جتنے وال نے انہ والا نالوں بھی بالی اس رات جڑی سبے برات دی رات ہے اللہ اپنے حبیب دے امتیاں دی بخشش فرماتا ہے۔ گڑ میں بندہ ہو
وہ بندہ بد نصیب ہے جڑا اجے بھی مسجد وچ آ کے تے اللہ کو معافی نہ منگے انجی ہے میں کوئی گل غلط نہیں کر بیٹھا گل انجی ہے نا ایڈی رحمت اللہ دی عام ہو رات بھی انی برکت والی ہوے جس رات کو قرآن دا نزول تقدیری ہویا لوح محفوظ تے اللہ قرآن نازل فرمایا رب دی رحمت بھی انی عام ہو بھی وہ بندہ بڑے ہی بد نصیب ہے بڑے ہی کڑما ہے جڑا اج بھی رب دی بارگاہ چا کے رب کو معافی نہ منگے چلو اور کچھ نہیں بندہ ہو جی کدی مسیتی نہیں آندا وعدہ گھاٹا ہو جاندا ہے لیکن ایو جیاں راتاں اللہ تعالی کیوں رکھیاں نے راتاں در حقیقت اللہ تعالی اس واسطے عطا فرمائیاں نے کہ میں اپنے حبیب دے امتیاں دی بخشش کردا رہاں راتاں دے تے بہانے ہی نے راتاں تے مڑ ساریاں ہی رب دیاں نے دن سارے ہی رب دے نے لیکن کچھ خاص وقت ہوندے نے جنہاں وقتاں وچ اللہ سونا اللہ دی رحمت عام ہو جاندی ہے توبہ دا دروازہ کھلا ہوتا ہے توبہ دے جتنے دروازے نے سید الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی حدیث ہے میرے پاک نبی سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا حضور نے فرمایا کہ مغرب والے پاس ایک دروازہ ہے من تاب قبل ان تطلع الشمس من مغربها تاب اللہ علیہم میرے پاک نبی سرکار دی حدیث سے حضور نے فرمایا اللہ دی رحمت انی عام ہے جدوں تک سورج مغرب والے پاسوں نہیں نہ نکلدا سورج چڑھتا ہے نہ چڑھتے پاسے تے اللہ دے پاسے جا کے غروب ہوندا ہے نبی پاک سرکار نے فرمایا جدوں تک سورج مغرب والے پاسوں نہیں نہ نکلے گا اودوں تک اللہ دی رحمت عام ہے جیڑا بھی حضور دا امتی توبہ کرے گا رب العالمین اس بندے دی توبہ نو قبول فرمائے صحابہ کی یا رسول اللہ ایک بندہ مردا پیا ہوا ان دی جان حلق ایتھے اڑ گئی پھر سرکار نے فرمایا حلق جان اڑن تو پہلا اگر اس بندے نو اپنے گناہاں تے شرمندگی آ گئی تے اللہ موڑ بھی معاف کر چھڑ سی ان دے تو وڈی کوئی ہے رب دی رحمت ہے کوئی ایڈا رحیم ہے کوئی ایڈا مہربان کدی ماں پتر تے اتنی مہربان ہوئی ہو کدی باپ اپنی اولاد تے اتنا مہربان ہویا ہو کدی ساڈے تے ساڈے حکمران ایڈے مہربان ہوئے ایڈا کوئی بھی مہربان نہیں جڈا مہربان تو عرشاں والا رب وہ رب فرما رہا ہے کہ توبہ دا دروازہ کھلا ہے باب آدم علیہ السلام جدو شیطان نال مکالمہ آیا باب آدم علیہ السلام دا تے شیطان نو اللہ تعالی مہلت دیتی بجا دن قیامت تک کون مہلت تو جو مرضی کرتا رہو تیریا کرنا تے واقعہ نہیں شیطان باب آدم علیہ السلام نو چیلنج کیتا تے نال رب نو بھی چیلنج کیتا کہ ہن یا اللہ ویکھی میں آدم علیہ السلام دی اولاد نو کیویں راہ راست تو گمراہ کرنا تے بھٹکانا اللہ تعالی دی بارگاہ وچ باب آدم علیہ السلام عرض کیتی ہے بھئی یا اللہ اے دشمن ہے تے دشمن نو ایڈی لمبی مہلت دے چھڑیا کہ اللہ تعالی فرمایا اے آدم پریشان نہ ہو ان دا کام میں گمراہ کرنا تیری اولاد تو جیڑا بندہ جیڑا مرضی گناہ کر لوے لیکن توبہ کر کے رب تے در تے آ جائے رب العالمین ہوے معاف فرما رب بڑا وہ بہانے لگتا ہے بخشش دے ایڈا کوئی دنیا تے مہربان اسا نہیں ویکھیا نہ اینی ماں مہربان ہوندی ہے نہ ہی باپ مہربان ہوندا ہے توبہ دا معنی پتہ کی ہوندا ہے توبہ دا معنی یہ ہوندا ہے رجوع کرنا واپس اللہ لاؤنا میں مثال دے کے سمجھانا جویں کسے بال نو گلیے نا دکان تے آ جا کوئی شے لے کے والدین اپنی اولاد کو پیسے دین بجا اے پتر شے لے کے آ دکان تو تے او بال جاوے تے راہ چ کو کھیڈن لگ پے دھیانے لگ جائے سمجھ اوندی پئی او بال کو راہ چ دھیانے لگ جائے کھیڈن لگ پے گھر واپس نہ آوے یعنی وقت تے اون ماں پیو گلیا بجا دکان تو آ شے لے کے آ او راہ دھیانے لگ جائے کھیڈن لگ پیا ہن پیچھے کوئی ماں باپ دوبارہ ہوندے نے یا دا وڈا بھرا ہوندا ہے تے اون کان تو پھد کے نہ سمجھاندا ہے بتے گلیا دکان تے آ شے لے کے آ تے تو اجے تک واپس نہ آیا انجی سمجھو
توبہ ہے انسان آیا نا دنیا تے عبادت کرن واسطے لیکن یہ کو کھیڈن لگ پیا راج بھول جاندا ہے اینو اپنی اصل یاد نہیں رہندی میں مر کے رب والے پاسے جانے جدوں انسان بھول جاوے پھر اللہ اپنے فقیرن گھلدا ہے کدی مہر علی آندا ہے کدی داتا اجمیری آندا ہے کدی معین الدین چشتی اجمیری آندا ہے کدی پیر سیال لجپال آندا ہے تے اللہ دے ولی کان تو پھد کے پھر حضور تے امت نو یاد کراندے نے مرے تیری حقیقت نہیں تین اللہ کھیڈن واسطے پیدا نہیں فرمایا تین اللہ اپنی عبادت واسطے پیدا فرمایا اللہ دے ولی سمجھان واسطے ہوندے نے سخی سلطان العارفین سلطان باو رحمت اللہ تعالی علیہ آپ سرکار ایو گل اپنی زبان وچ کیتی ہے ذوق ہوے تے سبحان نہیں ہن اچھی بولو سبحان اللہ سلطان العارفین فرماندے نے فرمایا بن چلایا عرشوں فرش ٹکایا گھر تھی ملیا اساں لکھیا جھوڑی پایا ہو رونی دنیا نہیں سانو ساڈا اگے جی گھبرایا پردیسی ساڈا وطن دراڈا دراڈا اسی پردیسی ساڈا وطن دراڈا دم دم علم سوایا رب وحدہ لا شریک مولا سونے دی رحمت کنی عام ہو جاندی ہے اس رات نو اللہ سونا قبیلہ بنو کلب دیاں بکریاں دے بھیڑاں دے واڑاں نالوں وی زیادہ اپنی امت دی بخشش فرماندا ہے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ سرکار حدیث پاک تے راوی نے آپ سرکار فرماندے نے قریش دی ایک جماعت نبی پاک سرکار دے کول اکٹھی ہو کے آئی عرض کردے نے ادعو لنا ربک یجعل لنا الصفا ذهبا عرض کردے نے یا رسول اللہ اگر تسی دعا فرماو اے جڑے پہاڑ نے
جے اے پہاڑ صبح تک سونے دے بن جان تے اساں اسلام قبول کر لواںگے۔ اے قریش دے وڈے وڈے سردار ابو جہل ورگے عتبہ تے شیبہ ورگے اکٹھے ہو کے سرکار دے کول آئے نے، آکے عرض کرتے نے سونیاں جے تو اپنے رب دی بارگاہ دے اندر دعا کرے اللہ اے مکے دے پہاڑانو سونے تے چاندی دے بنا دے وے اسی کلمہ پڑھ لواںگے۔ میرے سرکار نے دعا منگی ہے فدعا ربہ فاتاہ جبریل علیہ السلام، سرکار نے ہاتھ چاہے نے دعا کی دیئے، حضرت جبرائیل امین فوراً حاضر ہو گئے نے، آکے عرض کر دینے اِنَّ رَبَّكَ يُقْرِئُكَ السَّلَامِ یا رسول اللہ تھوڑا رب تھوانو سلام بھیج رہا ہے۔ تے نالے رب فرماندہ ہے ارشدہ اس پہ حلہ مصطفیٰ زہمن فمن کفر منہم عذبتہ عذاب اللہ اعذبہ احدا من العالمین۔ حضرت جبرائیل امین ناظر ہوئے نے، آکے عرض کردے نے یا رسول اللہ رب العالمین اپنا سلام عرض کر رہے ہیں، جنال رب سونے نے اے پیغام بھیجا ہے۔ رب فرماتا ہے اے میرے حبیب تساں ہاتھ چاہے نے دعا واسطے، میری رحمت نوے گوارا نہیں کہ میرا حبیب دعا کرے تے میں اپنے حبیب دی دعا قبول نہ کراں۔ اے میرے حبیب دو گلاں نے جے تسی چاندے ہو اے مکے دے پہاڑ سویر تک سونے دے بن جان گے، جے تسی چاندے ہو پہاڑ سونے دے بن جان گے، پر شرطے وے پھر تھوڑے امتی جدو گناہ کرن گے میں اے ہو جا عذاب دے مانگا دنیا تے کوئی بھی بندہ عبادت کرن دے قابل نہیں روے گا، ساری دنیا نو صفحہ ہستی تو مٹا دے آگا۔ یا رسول اللہ وَإِنْ شِئْتَ فَتَحْتُ لَهُمْ بَابَ التَّوْبَةِ، یا رسول اللہ جے تساں چاندے ہو مکے دے پہاڑ سونے دے بنا دئیے تے سونے دے بن جان گے، جے تساں چاندے ہو کہ اساں توبہ دا دروازہ کھلا رکھیے تے پھر او کھول دینے میرے سرکار نے عرض کا حکم فرمایا اے جبریل تو میرے اللہ اے پیغام لے کے جا، رب دی بارگاہ عرض کری بل باب التوبہ والرحمہ، یا اللہ سانو مکے دے پہاڑ سونے دے بڑے ہوئے نہیں چاہی دے، سانو تے تیری رحمت دی لوڑے، میرے امتیاں کوڑو جدو گناہ ہو جاوے صرف تیری رحمت دی لوڑے۔ پھر رب فرماتا ہے کوئی ماں اتنی مہربان نہیں، کوئی باپ اپنی اولاد تے اتنا مہربان نہیں، کوئی بھرا تے اتنا مہربان نہیں، کوئی حکمران اپنی رعایا تے اتنا مہربان نہیں۔ جدو میرا بندہ میری بارگاہ ہاتھ اٹھا کے توبہ کردہ ہے میں اگوں انی ماں بھی جلدی آواز نہیں دیندی، میں جواب دینا غفرت لک یا عبدی۔ 70 ماواں نالوں بھی جے کوئی مہربان ہستی ویکھنی ہے او تیرا تے میرا رب جڑا عرشاں دا بھی رب ساری کائنات دا رب ذوالجلال۔ کوئی ماں بھی اتنی مہربان نہیں، کوئی باپ بھی اپنی اولاد تے ایڈا مہربان نہیں،
ایڈا رب ساڈے تے مہربان ہے رب در حقیقت راتاں اس واسطے دتیاں نے راتاں شبرات دی رات ہو گئی معراج دی رات ہو گئی لیلۃ القدر دی رات ہو گئی سرکار دی ولادت والی رات ہو گئی عید دی رات ہو گئی اے عید دیاں راتاں بھی بخشش واسطے نے سوموار تے جمعرات والے دن اللہ سونا دوزخ دے دروازے بند چا کردا ہے تے جنت دے بوئے کھول چھڑدا ہے اے در حقیقت رب سونے دے بہانے نے او رب بہانے لبدا ہے کہ میرے حبیب دے امتی انشاءاللہ دین والے پاسے آ جان انہاں دا کم ہے میرے در تے آنا رب دی رحمت انی آمے رب فرماندا ہے غفرت لک یا عبدی آواز دینا تیرا کم ہے بخشنا رب ذوالجلال دا کم ہے اگو ساڈی اپنی نصیباں دی گل ہے اسی کتنا ایک رب کو معافی مانگنے ہیں کی اسی چاہنے ہیں رب سید الانبیاء صلی اللہ علیہ وسلم حضور جنت وچ گئے نا تے نبی پاک سرکار نے اوتھے حضرت بلال حبشی دے قدماں دی آواز سنی آئی اینی حدیث تساں تے سنی ہونی عام خطیبانہ ماحول وچ جملہ چلدا ہے کہ سرکار نے جنت وچ حضرت بلال حبشی دے قدماں دی آواز سنی اس حدیث پاک دے اگلے لفظ کی ہیں سید الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جدو سرکار واپس آئے نا جنت دی سیر فرما کے تے حضور علیہ السلام نے حضرت بلال کو پوچھا فرمایا یا بلال بما سبقتنی الی الجنت انی دخلت الجنت البارحہ فسمعت خشخشتک امامی اے بلال میں جنت وچ گیا میں تیرے قدماں دی آواز سنی ہے سید الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تو اگے آئے حضرت بلال حبشی تے مفتی احمد یار خان نعیمی گجراتی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماندے نے حضرت بلال حبشی دا جنت وچ سرکار تو پہلو جانا انجی جویں کسے بادشاہ دا وزیر ہوندا ہے نا تے پہلو بوا او کھڑکا کے تے اجازت منگدا ہے تے بادشاہ ہوندا ہے سواری تے سوار تے غلام کو مہار پھتی ہوندی ہے مفتی احمد یار خان نعیمی گجراتی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماندے نے بلال حبشی نے سرکار دے غلام سرکار نے ساری کائنات دے بادشاہ اچھی بولو سرکار نے بادشاہ سرکار جڑی سواری تے سوار ہونا ہے نا اس سواری دی مہار پھد کے تے بلال حبشی جنت وچ سارے تو پہلو جانا تے سرکار نے حضرت بلال کو پوچھا یا بلال بما سبقتنی الی الجنت میں تیرے قدماں دی آواز سنی ہے جنت وچ میں گیا کیڑا عمل تو کردا ہے جن دی وجہ نال تو جنت وچ سارے تو سبقت لے گیا تے حضرت بلال حبشی دا جواب سنو آپ عرض کردے نے یا رسول اللہ ما اذنبت قط الا رکعتين وما أصابني حدث قط إلا توضأت عندها وصليت ركعتين حضرت بلال حبشی عرض کردے نے یا رسول اللہ جدو میرے کولوں کوئی گناہ ہو جاوے میں کوئی گناہ کر لواں پھر میں سارے تو پہلا وضو کرنا وا وضو کر کے مصلی تے کھڑا ہو جانا وا جدو رب دی بارگاہ اندر حاضر ہونا وا 2 رکعت نماز نفل ادا کر کے اپنے گناہاں دی معافی منگدا وا او گناہاں دی معافی منگن دی وجہ نال اللہ مینوں جنت وچ اے اعلی مقام عطا فرمایا او گناہاں دی بخشش منگن دی وجہ سرکار دی ایک اور حدیث سے حضور نے فرمایا اگر تسی اللہ کو بخشش نہ منگی جے تو رب کو معافی نہ منگی تے رب نوں تہاڈی لوڑ کوئی نہیں رب تھانوں مار چھڑے گا پھر اللہ ایہو جی قوم نوں پیدا کرے گا جڑے گناہ کرن تے مڑ اللہ کو معافی منگن ایو جب بندیاں دی رب نوں لوڑ ہی کوئی نہیں انسان جڑا خطا کار ہے حضور نے فرمایا ہر انسان خطا کار ہے تے سارے نالوں بہترین خطا کار او خیر الخطائین التوابون سرکار نے فرمایا ہر انسان خطا کار ہے تے سارے نالوں اعلی گناہگار او ہوندا ہے جڑا گناہ کرن تو بعد رب دی بارگاہ توبہ واسطے آ جاوے مسلمان دا کام ہے یہ گناہ ہو جاوے تے اللہ کو معافی منگے
اگر اللہ کو بندہ معافی منگے گا تو پھر رب دی رحمت یہ ممکن بھی نہیں اللہ سونا معاف نہ کرے. ایک ساڈا نظریہ مطلب اسی ہن شکوہ شکایت کرنے ہاں دعا ساڈی قبول نہیں ہوندی. رب قبول کردا ہے دعا رب قبول کردا ہے لیکن اوندا اظہار رب دی مرضی ہے چاہے تے جلدی کرے چاہے تے دیر نال کرے. ذوق نال بولو سبحان اللہ. اس رات نو اس بندے دی بخشش نہیں ہوندی. سید الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا الا لمشرکین او مشاہن. جیڑا بندہ مشرک ہوے رب نال کسی ہور شے نو شریک ٹھہراندا ہوے کسی ہور شے نو وی رب مندا ہوے تے یا اون دے دل وچ بغض ہوے اون دے دل وچ کینہ ہوے اس رات نو انہاں دی بخشش نہیں ہو سکتی. باقی ہر گناہگار واسطے بخشش عام ہے لیکن جیڑا بندہ جن دے دل وچ بغض ہوے. ایتھے میں گل کرن لگا امام اوزائی رحمتہ اللہ تعالی علیہ آپ سرکار نے اس حدیث پاک دی کو تفسیر کیتی شرح کیتی ہے تے آپ سرکار فرماندے نے ھذہ الشحناء المانعۃ الذی فی قلبہ شحناء لاصحاب النبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. امام اوزائی رحمتہ اللہ تعالی علیہ آپ سرکار فرماندے نے اس کینہ پروری تو مراد ہے جڑے بندے دے دل وچ بغض ہوے نا اون دی توبہ اللہ قبول ہے. بولو جن دے دل وچ کسی مسلمان مومن دا بغض ہوے سرکار نے فرمایا با اللہ اس بندے دی توبہ قبول نہیں کردا. تے امام اوزائی رحمتہ اللہ تعالی لطائف المعارف محدث ابن رجب حنبلی آپ سرکار نے گل لکھی. امام اوزائی دی تفسیر آپ سرکار نے اپنی کتاب وچ لکھی ہے. امام اوزائی رحمتہ اللہ تعالی علیہ فرماندے نے اے تے ایک عام مومن نال بغض رکھن دی وجہ ہے نا با ایک بندہ دوجے بندے نال ویر رکھدا ہے تے اللہ کول معافی بھی منگدا ہے اللہ اس بندے نو معاف نہیں کردا. اے تے او بندہ ہے جن دے دل وچ دوجے مومن دا بغض ہے تے جن دے دل وچ سرکار دے صحابہ دا بغض ہوے. کوئی نہیں سمجھ آئی گل ایڈی نکی نہیں. مومن مثلا اے بابا جی بیٹھے نے نال انہاں دے او بیٹھے نے اگر انہاں دے دل وچ انہاں دے بارے بغض ہے نا رب کولے معافی منگنے انہاں دی معافی توبہ قبول نہیں ہوے گی. اے تے عام مومن دی گل ہے یعنی آپس وچ ساڈے دنیاوی معاملات دی گل ہے تے جس بندے دے دل وچ سرکار دے صحابہ دا بغض ہوے اون اللہ توبہ دی توفیق دے سکتا ہے. مڑ ایندا مطلب ہے او بندے اونجی کڑمے گئے. سرکار دی حدیث ہے سرکار نے فرمایا کچھ بندے جڑے نا جمدی کڑمے ہوندے نے کچھ بندے جڑے نا پیدائش دے وقت سرکار نے فرمایا نیک بخت ہوندے نے. وشقیو فی بطن امہ تے بدبخت بندہ سرکار نے فرمایا اپنی ماں دے پیٹ وچ بدبخت ہوندا. انہاں دا قصور ہی نہیں جڑا بدبخت ہوے او ہوندا ہی بدبخت. ذوق نال بولو سبحان اللہ. اچھا حضرت رابعہ ادویہ ایک نے حضرت رابعہ بصریہ دوویں انہاں دا زمانہ ایک حضرت رابعہ ادویہ اور حضرت رابعہ بصریہ وہ بھی اللہ تعالیٰ دی کامل ولیاں نے اے بھی اللہ تعالیٰ دی کامل ولیاں نے. حضرت رابعہ ادویہ رضی اللہ تعالیٰ عنہا آپ سرکار دا معمول مبارکہ کہ آپ نہ تسلسل نال 24 گھنٹے 1000 رکعت نماز نفل ادا کر دیا. کنے نفل 1000 فی الیومی واللیلہ دن اور رات دے اندر یعنی 24 گھنٹے 18 رات ہے نا. حضرت رابعہ ادویہ دی اے عادت مبارک ہے کہ آپ سرکار جڑا نا 24 گھنٹے دن اور رات ملا کے 1000 رکعت نماز نفل ادا کر دیاں آئیاں. تے جدو حضرت رابعہ ادویہ کو پوچھا گیا نا فسئلت عنہا جدو آپ نے کو سوال کیتا گیا تسی اینی اللہ دی عبادت کردیاں ہو اینی عبادت کردیاں ہو تو پھر تسلسل نال کوئی ناغا بھی نہیں. یعنی کدی ہوندا نا بندہ ناغا کر لیندا ہے کوئی ناغا بھی نہ کردیاں تے تسلسل نال اتنی عبادت دن رات وچ 1000 رکعت نماز نفل ادا کردیاں ہو تسی تھکدیاں بھی نہیں. اتنا ثواب اللہ دی بارگاہ وچ تے حضرت رابعہ ادویہ نے فرمایا لا اريد ثوابا کوڑیوں تانوں کوئی نہیں پتہ میں ثواب واسطے پڑھدی ہی نہیں. اچھی بولو سبحان اللہ. اگے گل سنن والی اے ہن اپنا اپنا نظریہ ہوندا نا
اہل سنت و جماعت جنہاں نو اللہ تعالیٰ قید ہی وجہ دیتے نے جنہاں دے نظریات ہی ہو جائے نے جڑے بالکل نظریات ہو بہو انجی نے جویں حضور دے صحابہ دا عشق یا حضور دی اہل بیت دا حضور نال عشق حضرت رابعہ ادویہ رضی اللہ تعالی عنہا دے کولوں جدوں سوال کیتا گیا کہ انہیں تسلسل دے نال تسی دن رات دے اندر 1000 رکعت نماز نفل ادا کر دیا ہو انہا ثواب کی کرنا جے آپ فرما دیا نے لا اريد ثوابا وانما افعله لکنی سر به رسول اللہ آپ فرما دیا نے میں ثواب واسطے تے رب دی عبادت کیتی کدی نہیں میں نو ثواب دی کوئی لوڑ نہیں میں ثواب واسطے رب دی عبادت نہیں کر دی میں تے اس واسطے اللہ دی عبادت کرنیاں تاکہ آمنہ دلال میرے تے راضی ہو جاوے آپ نے فرمایا میں عبادت اس واسطے کر دیا با اللہ دا رسول میرے تے راضی ہو جائے سرکار میرے تے راضی ہو جانتے عبادت کندی ہوندی ہے توجہ میرے علی عبادت کندی ہوندی ہے نماز کندی ہے نفل کندے واسطے اللہ واسطے سجدہ کندے واسطے اللہ واسطے قرات کندے واسطے رکوع کندے واسطے سجدہ کندے واسطے اتحیات کندے واسطے ہر شے اللہ واسطے ہے نا آپ تے فرما رہی ہیں میں عبادت اس واسطے کرنی ہے تاکہ اللہ دا رسول راضی ہو جائے عشق دی گل ہے نا اپنا اپنا معیار ہے آپ نے فرمایا کہ میں عبادت اس واسطے کرنی ہے تاکہ اللہ دا رسول میرے تے راضی ہو جاوے حتی یقول لإخوته من الانبیاء تاکہ میں عبادت اس واسطے کرنی اللہ دا رسول میرے تے راضی ہو جاوے جدو کل قیامت دا دن ہوے گا نبی پاک سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم سارے نبیاں دے اندر کھڑے ہون گے 1.25 لاکھ نبی کھڑے نے درمیان محمد دا جھنڈا پھد کے تیرا تے میرا نبی سید الانبیاء بھی کھڑے نے حضرت رابعہ ادویہ فرما دیا نے فرمایا میں اس واسطے عبادت کرنی اس واسطے نفل پڑھنی اس واسطے توبہ کرنی تاکہ اللہ دا رسول میرے تے راضی ہو جاوے جدو قیامت دا دن ہوے گا 1.25 لاکھ نبی کھڑے نے اونا نبیاں دا امام تیرا تے میرا نبی بھی کھڑے نے حضور دے ہاتھ حمد دا جھنڈا ہے تے سرکار میرے اللہ ویکھ کے نبیاں نو فرمان گے انظروا ہاذی امرأۃ ویکھو نبیاں ویکھو اے میری امت دی ایک عورت جڑی دن رات 1000 رکعت نماز نفل ادا کر دی سی اے مینوں راضی کرن واسطے کر دی رہی ہے اے تے میری امت دی ایک عورت اجے تے میں مہر علی سامنے نہیں لیاندا اجے تے میں داتا حجویری سامنے نہیں لیاندا اجے تے بلال حبشی سامنے نہیں لیاندا اجے تے مولانا رومی سامنے نہیں آئے اجے تے حضرت جامی سامنے نہیں آئے اے سارے عاشق بڑے وڈے وڈے عاشق نے اے تے میری امت دی ایک غلام آئے جڑی دن رات نو 1000 رکعت نفل ادا کر کے میں اللہ دے رسول نو راضی کر دی ایک عورت اندہ عمل حاضا عملوہا اس عورت عمل ساری زندگی انسان دی گناہاں دے اندر گزر جاندی ہے ساری زندگی انسان دی کھان کماڑ دے اندر گزر جاندی ہے ہن وقت اسی توبہ کر کے تے رب دی بارگاہ دے اندر آ جائیے ساری زندگی ایویں انسان دی گزر جاندی ہے سخی سلطان باہو فرماتے نے فرمایا رے راتی رتی
آوے اتے دن نو رہے حیرانی او عارف دی گل عارف جانے اتے کی جانے نفسانی او کر عبادت کچھ حاصل ہووے تیری ضائع گئی جوانی او حق حضور انانو حاصل جنا ملے آ پیر جیلانی او